السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ معزز سامعین کرام، یوٹیوب تے پہلی واری قرآن پاک دا ترجمہ پنجابی شعراں وچ تہاڈی خدمت دے اندر عاصم اسلامک سینٹر دے والوں پیش کیتا جا رہا ہے، جس دا پارٹ نمبر 313، جس دا آغاز پارہ نمبر 14 سورہ نحل دی آیت نمبر 43 تو پیش کرنے واسطے میں تہاڈی خدمت دے اندر حاضر ہویا۔ قبل اس دے کہ میں قرآن پاک دی ان آیات تو آغاز کراں، میں ادباً تمام اہل اسلام اگے درخواست کرنا جنہاں نے اجے تک ساڈے چینل نو سبسکرائب نہیں کیتا، جلدی نال سبسکرائب کر لو، بیل نوٹیفیکیشن نو آل تے پریس کر لو تاکہ ہر نویں آنے والی ویڈیو تہاڈے تک سب تو پہلے پہنچ سکے۔ میں اللہ دے حضور دعا کرنا اللہ ساڈی اس محنت کوشش کاوش نو اپنی بارگاہ دے اندر خالصتاً اپنی رضا واسطے قبول فرما، اور ساڈے دوست احباب اعزاء اقربا بچے اہل و عیال ماں باپ انہاں دے واسطے نجات دا ذریعہ اور سبب بنا، آمین ثم آمین یا رب العالمین۔ اور شروع کریے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلنا من قبلک الا رجالا نوحی الیہم، محبوبہ نہیں تیتھوں پہلا اساں پیغمبر کلے، او سن مرد تمامی بھیجی وہی انہاں دے ولے، فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ، جے کر معلوم نہیں توانوں اہل علم تھی پوچھو، یعنی معلوم نہیں جے کر اہل کتابوں پوچھو، بالبینات والزبر وانزلنا الیک الذکر لتبین للناس، انہاں والدلیلاں روشن نالے بہت کتاباں، تیرے کول قرآن کلایا او پڑھ سناؤ لوکاں، ما نزل الیہم ولعلہم یتفکرون، جو انہاں وال نازل ہویا تاں جے سوچ وچارن، یعنی جانن حکم قرآن نو اس تے فکر دوڑاون، أَفَأَمِنَ الَّذِينَ مَكَرُوا السَّيِّئَاتِ أَن
أن يخسف الله بهم الأرض أو يأتيهم العذاب کیا بے خوف ہوئے لوکی اور جنہ پیڑ کمائے رب انہاں نوں زمین تنسائے یا عذاب پہنچائے من حیث لا یشعرون ایسی تھاؤں جتھوں سارے او بالکل پتہ نہ پاون یعنی کتھوں آیا سارے اے گل جان نہ پاون او یاخذہم فی تقلبہم فما ہم بمعجزین یا او پکڑے آپ انہاں نوں چل دے پھر دے کر سکدے نہیں عاجز اس نوں روکن والے نائی او یاخذہم علی تخوف فإن ربکم لرؤوف رحیم یا او پکڑے آپ انہاں نوں دے دے خوف دلان دے بے شک رب تواڈے شفقت والے رحم کمان دے اولم يروا الى ما خلق الله من شيء يتفيأ ظلاله عن اليمين والشمائل کیا انہاں نے ویکھیا نائی جو شے رب بنائی سائے انہاں دے سجے کھبے او پھر دے سیس نوائی سجدا للہ وہم داخرون اللہ اگے سجدہ کر دے عاجز ہو جان دے یعنی دھرتی اتے لمے ہوندے تے وچ دیو جان دے وَلِلَّهِ يَسْجُدُ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ مِنْ دَابَّةٍ وَالْمَلَائِكَةُ اللہ اگے سجدہ کر دے جو وچ زمین آسمان چلن والے سارے جانور اور فرشتے جانا وَهُمْ لَا يَسْتَكْبِرُونَ
نالے او سب ذرہ برابر او کرن تکبر نائی سارے عاجز بن بن آون او پڑھ تسبیحاں تائی یخافون ربهم من فوقهم ویفعلون ما یؤمرون اپنے اتے رب اپنے تھی ہر دم ڈر دے رہندے جو بھی حکم خدا دا پاون ہر دم کر دے رہندے وقال اللہ لا تتخذوا الہین اثنین انما هو الہ واحد دو معبود بناؤ نائی اللہ نے فرمایا اوہی ہے معبود اکلا وچ حقیقت آیا فَإِيَّايَ فَارْهَبُونَ ڈر دے رہو پھر میرے کولوں میری کرو اطاعت یعنی میں تھوں ڈر دے رہی ہو نالے کرو عبادت وَلَهُ مَا فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلَهُ الدِّينُ وَاسِبًا سب کچھ اس دی خاطر آیا زمین آسمان اندر اسے لئی عبادت لازم خلقت اتے ظاہر افغیر اللہ تتقون کیا پھر غیر خدا دے کولوں ڈرو تمامی ایویں یعنی غیراں کولوں ناحق ڈرو تمامی ایویں وَمَا بِكُم مِّن نِعْمَةٍ فَمِنَ اللَّهِ ثُمَّ إِذَا مَسَّكُمُ الضُّرُّ فَإِلَيْهِ تَجْأَرُونَ بھی جو نعمت کول تواڈے بھی جو نعمت کول تواڈے اور رب دی طرفوں آوے اس دے اگے کر دے ہو فریاد جا سختی آوے صدق اللہ العظیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔